فرد جناب نلائن عباس صاحب اور جھنگ آپ سے خطاب فرمائیں گے، ان کے بعد جناب مؤذن ولایت علی جناب غلام عباس قمی صاحب، ملک صاحب کھوکھر صاحب، ذریت عمران شرازی صاحب، تقی خان قیامت صاحب، سارے تشریف رکھ دیں، مومنین یہ آپ سے خطاب فرمائیں گے، تمام مومنین تشریف رکھیں۔ ابھی آپ کے سامنے انتہائی واجب القدر ہر دل عزیز شخصیت، عظیم باپ کا عظیم بیٹا جناب نلائن عباس صاحب، وہ آپ سے خطاب فرمائیں گے۔ انہ دی آمد اپنی اپنی دعاواں دی قبولیت بانیان دی توفیقات رزق واسطے باواز بلند صلوات بار بار مڑ کے ملنگ دی خدمت کرے جتنی ہو سکے۔ دعا برائے ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن حسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آلہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعین اطاعت اس کے نہ ورزقتوں وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد و عجل فر آل محمد بواز بلند صلوات۔ پھر سارے بیٹھے ہو صلوات پڑھنا بڑی اہم عبادت ہے، مل کے بلند دواز بلند صلوات۔ اللہ مہربانی ہر بندہ اپنے اپنے مرحومین کی بخشش واسطے اور جملہ بانیاں نے مجلس دے مرحومین دے درجات دی بلندی واسطے اور جملہ شہدائے ملت جعفریہ دے درجات دی بلندی واسطے اور ایسے مومنین و مومنات دے سارے ثواب واسطے جنہاں سے فاتحہ اور درود پڑھن والا کوئی نہیں واجب سمجھ رہے ہیں، بلند آواز نال صلوات۔ اللہ مہربانی ہے، اگر تکلیف نہ سمجھو تو اکھا بند کر کے اس اتوار روح معصومین دی خاطر درود بھیجو۔ نعرہ تکبیر، بلکہ بھائی علی خالق دا نام چاہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علی علیہ الہلالی دی پہچان نامی علی، ہاتھ جا کے بولو حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، محمد والے محمد دشمن تے لعنت۔ ہن صلوات پڑھو سنگی ذات تو بلند آواز نال، اللہ دعا ہے مولا کائنات تہاڈا پاک بارگاہ ٹر کے آیا قبول فرماوے۔ بانیا نے مجلس سادات عظام دے صفے دا وچھے مالک اپنے دربار وچ قبول فرماوے۔ مالک اللہ انہاں لوکاں دے رزق وچ برکت پاوے۔ مالک اللہ میرے بھائی علی نقی شاہ صاحب کو مزید عزت بخت اضافہ عطا فرما۔ مالک اللہ اس وقت تک کسی ماتمی نو موت نہ دے جب تک وہ 14 دا زوار نہ بن جائے۔ مالک اللہ علی ولی اللہ پڑھن والے دی محافظت فرماوے۔ آخری دعا واجب ہے بندے تے امین اکھنا، مالک اللہ ذکر دے اصلی وارث حجت خدا نور اللہ بقیت اللہ آیت اللہ وارث انما وارث ولایت علی وارث خون حسین جڑے چپ بیٹھے وارث صف حسین امام منتقم ولی العصر مالک اللہ صاحب الامر دے ظہور اچ تاجین فرما۔ ہن صلوات پڑھو سنگ دی ذات تے بلند آواز اے یزد دی ذکر پاک شروع کریے۔ پچھلے بزرگوں کا بھی حکم ہے تھوڑی جی نوکری، حکم دی تعمیل ہو گئی، ساڈا گھر بانی دی حیثیت وچ حاضری ہے، جتنے پڑھ گئے وہ بھی مہمان، جڑے پڑھ سن وہ بھی مہمان، میں میزبان دی حیثیت وچ حاضری، ساڈے بھائی نقی شاہ صاحب شاگرد نے اپنا گھر رہے تے میں 6-17 پڑھ کے رجوئی والے دا معیار سماعت چیک کرے سا کہ بھائی سید نال ہی بولے دن تے اس دے بعد جتنا تہاڈا دل لگ سی میں اتنا پڑھ سا۔ مالک تہاڈی زندگی دراز کرے۔ علی دے قدمے قبولیت ہے، علی عبادت دی جان بن دے، بس جڑا علی دے قدمے قبولیت ہے،
علی عبادت دی جان بن دے، علی زمانے دی زیب و زینت، علی شرافت دی شان بن دے، علی جے سمٹے تو بے دا نقطہ، توجہ بھائی، علی جے سمٹے تو بے دا نقطہ، علی جے پھیلے قرآن بن دے، علی دا دشمن خدا دا دشمن، خدا دا دشمن شیطان بن دے، خدا دا دشمن شیطان بن دے، رجو اے چن چڑھ دے ہی وے دیو، چن لاندے ہی وے دیو، چودویں دا چن ہوندا چمکدار، چودویں دا چن ہوندا مکمل روشن، چودویں تو بعد چن دی روشنی گھٹنی شروع ہو جاندی ہے، روشنی کم ہونی شروع ہو جاندی ہے، ڈوبنا شروع ہو جاندا ہے، علی دا دشمن خدا دا دشمن، خدا دا دشمن شیطان بن دے، اے چن پہلی تو 14 توڑی، توجہ بھائی، اے چن پہلی تو 14 توڑی، علی دے چہرے دے گرد گھمدا ہے، پچھلی 15 جھکا کے نظراں تے سائیں ہزارا دے پیر چومدا ہے، مل کے بولو بھائی، آئے دری، پچھلی 15 جھکا کے نظراں حسین زہرا دے پیر چومدے، اہل دنیا نے عجب شور مچا رکھا ہے، اہل دنیا نے عجب شور مچا رکھا ہے، پوچھو کیڑا، اہل دنیا نے عجب شور مچا رکھا ہے، بدت کفر کو اسلام بنا رکھا ہے، بدت کفر کو اسلام بنا رکھا ہے، اس کا کوئی حل بھی ہے بھائی؟ بدت کفر کو اسلام بنا رکھا ہے، اگر توحید بچانی ہے اے رب، اگر توحید بچانی ہے اے رب، تو بھیج اسے جسے پردے میں چھپا رکھا ہے، جلدی جلدی جناب نو دو شیر قصیدے دے سنا، سادے سادے قصیدے، اپنا لکھی ہویا قصیدہ، وقت امام دی عزت شیر سناونا چاہنا، کیونکہ واجب ہے ہر ذاکر اور مومن تے ہر مجلس وچ وقت امام دا ضرور کوئی قصیدہ فضائل بیان کرے، کیونکہ جتھے بھی ذکر حسین ہوندے تیرا میرے باہرواں ضرور موجود ہوں، اور باہرواں قبلے سے انتظار چوندن کہ علی والا منگے اور میں باہرواں عطا کروں، سلوات پڑھو سائیں دی ذات تے بلند آواز، نیت دے نال کھلے چہرے دے نال 14 دی ذات تے بلند آواز نال سلوات، اللہ اے مولا مدی ہن آوے سانوں انتظار، مولا مدی ہن آوے سانوں انتظار، مولا مدی ہر بندہ وسدے رہو، مولا مادی ہونا وے سانو انتظار، پردے غیبت ہٹ جاوے سانو انتظار، صرف رجوے والے نو انتظار نہیں، جنگ والے نو انتظار نہیں، جتھے ہی کوئی علی ان ولی اللہ پڑھن والا ماتمی راند ہے، ہر ماتمی دے دل دی صدا ہے، ساڈا بارواں سردار آوے تاں ہو وے کیا بھائی سر چو تے ویکھو میرے والے پاسے میرا سردار آوے تاں وے کیا، گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری، آباد رہو سلامت رہو، آئی آئی میرا سردار آوے تاں وے کیا، گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری، گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری، گھر گھر علم عباس دا ہووے قائم دی سرداری، کعبے دے وچ مجلس ہووے ہووے ماتم داری، اللہ دی دکھلاوے سانوں منتظر، مولا مدی
آئلی آئلی میرا سردار آوے تو حق تے باطل دا فیصلہ ہوے، یہ جھگڑے سارے مک جاویں، میرا سردار آوے علی علیاں دی شاہی ہوے، جا جا تے علی علیاں آزان آوے، بس دے رہو ایک تا گھر گھر تے میرے مرشد عالم لین آوے گل اس تو وڈی اسی اپنا لین عباس بخاری دے دل دی آس نہیں، بھائی علی نقی دے دل دی آس نہیں، قبلہ دے دل دی آس نہیں، سیدان دے دل دی آس نہیں، ہر علی علی ماتمی دے دل دی آس ہے، میرا سردار آوے نواجی تخیل اس تو پہلے سنے ہوئے بے شک نہیں بولنا، اگر دل آکھے تو حق نہیں رکھنا، میرا سردار میرا وارث آوے تو ہوئے کہ ایک تا گھر گھر تے میرے مرشد عباس دا نام لے لاوے، گل اگلی وڈی نے میرا بار باوے تو ہوئے کیا بھائی مسجد نبوی دے وچ اکبر دے وچ آزان آباد رہو، میرا سردار تشریف لیا میں دو کیا مسجد نبوی دے وچ اکبر دے وچ آیا جانے، مسجد نبوی دے وچ اکبر دے وچ آیا جانے، مسجد نبوی دے وچ اکبر دے وچ آیا جانے، غازی والا دے ہتھ ہوے سونا علم نشانے، دنیا ویکھے لہراوے سانو دلارے، دنیا دیکھے سردار آوے مسجد نبوی پاک علی اکبر اذان سناوے، شیر اس وڈا قصیدے دا دل شیر سناواں لگا، شیر ایسا پیارا ہے یقیناً بارہویں کا تخت لگ رہے ہو سی، میرا سردار بھی نوکر دے حق دعا کر کے جاسن سر چو حلالیوں والیوں، میرا سردار جیڑا جڑا بندہ جس جس مقام تے منتظر قائم بیٹھے اپنے وقت امام دا منتظر، جیڑا بندہ نمازیں چ مجلسیں چ سات سات دے نال بارہویں سردار دے آم احمد دی دعا منگ دے، کل اس بندے دے نال میرا سردار آمنے تبک ہومنا کے بھائی اصغری دا جن آوے ہوے ہر مومن دی عید، ساڈی عید ہونی ہے بھائی، میرا سردار آوے تو کیا اسگری دا چن آوے ہوے ہر مومن دی عید، اسگری دا چن آوے ہوے ہر مومن دی عید، اسگری دا چن آوے ہوے ہر مومن دی عید، اٹھیاں دیکھن جگ دنیا تے پاک نبی دی دید، دشمن آ کے مرکاوے سانو سر چاہنے تو ایک میرے لے پاسے میڈی اوقات کیا ہے دساما میں کیا جگی اتے سیدہ تیڑی جا چانے تیڑے شوہر کشیرے جلی آدھے تیڑے شوہر کشیرے جلی آدھے تیڑا بابا نبی بابا نبی
پاس دی اوقات نہیں. پاک سید عزیزت بیان کرے, پاک سید عزیزت بیان کرے تو اس کا بابا مصطفیٰ کرے, علی مرتضیٰ کرے. لیکن جتنے ککل کام کر دے, تیری مرضی خدا دی جو مرضی بنے. سوچی صحیح, گھر جا کے بھی پڑھیا کہ بخاری. میں اپنی آقا دادی دی عزت بیان پہ کرے نا, میری مرشد آدی ساڈی ضرورت نہیں, ساڈی اوقات پسات نہیں, تہاڈی عزت بیان کریے. تہاڈی مرضی خدا دی جے مرضی بنے, تہاڈا پترا دا جے پری لا درزی بنے, تہاڈے ہتھ دی پٹیاں او یا روٹیاں, تہاڈے ہتھ دی پٹیاں او یا روٹیاں. جس بندے نے اپنے روزے تے مانے, جڑا بندہ نماز تے فخر کرے دے, جڑا دے میں حاجی ہاں, میں نمازی ہاں, میں روزے دار ہاں, تے دشمن ہے میری سین دا بے شمار ہے. توجہ کرنی ہے اس بندے دے بخاری مخاطب ہے. میں اپنی اک خدا دی عزت بیان کے کرے, میری بی بی رحم خالق دا دے سونا سنیا. بڑا مارے مدینے دیا کمیاں حسین دی ماں نو, بس کرائے کیتی ہے پتراں دے بخت. اتنا مکے دیا کافر محمد نو نہیں ماریا, اتنا مدینے دے کمی مسلمان پاک محمد دی دین نو ماریا. آخری ویلا میری پاک بی بی علی بادشاہ دی جھولی چھار رہے, وسیطا پہ کرے نیل, روندے پین حسن تے حسین دی زخمی. اما جڑے ماتمی آئے بیٹھیو, کل ہر ماتمی دے نال میری سین روندے پین, تے وسیطا پہ کرے دین, تے مولا علی دے پاس ویکھ کے تے منتا کر کے پیا دین. او نیا من جڑے بطول آدن ہائے قسمت جیب میں جو نوکر آیا یلی نہ کرا مدینے دے وچ, میری سین آدن ہائے قسمت علی مولا دن قسمت ویڑ تا کریں دیو جو تیلو پاسے آلا دار دکھا جی ہے. جڑا نیت کیا ہے بھائی,
میری سینا دی یا علی مینوں پاسے دا درد نہیں یا علی مینوں ایک ہور درد رویندا ہے بیبیاں دی کیڑا درد ہوے شیاں تے اساں دی ماں نوں رو نہ سکے ہو نہیں سکدا کیڑا درد مرشدا دی تڑپی زخمی سین بطول تڑپ کے ادن زخماں دا درد نہیں ایک ہور درد ہے بولا دل کیڑا درد میری سین نوں ملتے رو کے ادن ایک ظلم انج دا ظالم کرے داری اے میں کو پترا دے ڈاد مرے داری اے تازیاں نے میں ہاتھ تے ہویا چھڑ دے دی رہیاں تازیاں نے میں ہاتھ تے جلیں دی رہیاں ریا دے داتے رودا سلیمان ہے تازیاں نے میں ہاتھ تے جلیں دی رہیاں بطول رو پڑی فضا کو یہ بتاتے ہوئے سونی آئے کیتی نے ماتم سونا کیتے نے استقبال سونا ایک بند پڑنے تے ممبر چھوڑ دے انہیں بس حاضری ہو گئی گھر رے بطول رو پڑی فضا کو یہ بتاتے ہوئے پھر سن رہا جو ہلیا جی لاکھ تو ہائے کر چھوڑنی ہے کیڑی گل بطول رو پڑی فضا کو یہ بتاتے ہوئے حسن نے مجھ کو دیکھا ہے تماچے کھاتے ہوئے چل جائیں دیکھا جلے حسن بابے دا دامن ہلا کے دئی او ظالمے جڑا میرے ویدھے ہیں میری ماں نو مثال بچیاں دی زندگی ہوئے سارے عزاداراں دی اج کسے 500 دے دہاڑی دار مزدور دی بھی دہی مر جاوے نا آئے تروڑ بچتی ہو اللہ نہ کرے تھائی رجو اچ کسے مزدور غریب دی دہی مر جاوے پورا علاقہ اس دے بوہے تے ویسی اکسی یار تو توڑے غریب ہیں تیری دہی مر گئی ہے اصل تیرے دکھ چ غم چ برابر دے شریک ہیں نال منجی نو موٹا بھی دے سو جنازہ بھی پڑے سو اللہ جانے کتنی غریب آئی محمد دی دھی محمد دی دھی دا جنازہ پڑھنا نے صرف 9 بندے آئے کسے مزدور دی دھی مر گیا جاوے دسیا من 20 سالاں بعد اس تو جا کے پوچھو آ سانو اپنی دھی دی خبر دے لے جا او مزدور بھی تو نو اپنی دھی دی خبر بھی کیسی بھولتا نہیں اللہ جانے جڑے حاجی بیٹھے مجلس وچ کدی مدینے ون کے کائنات دی رحمت رسول تو پوچھیا ہی نہیں بھرے مدینے چ تیری دھی دی رو خبر کیڑی جا دے شاباش جڑے سید بیٹھے ایک واری ہاتھ بلند کرو جڑے سید بیٹھے او اس سیداں دے ساجو دکھے او تیری جھولیاں تک ایک گل پہنچا کے وین چکرا اللہ نہ کرے شام نو مجلس ختم ہوئے شالا تھوڑے ویڑے وسدے رمن ہر دے عزت پر دے سلامت روے اللہ نہ کرے مجلس ختم ہوئے کوئی بندہ گھر جاوے تو شام میں نال لیا کہ رسول تو مجلس دے آؤں لوگ آ کے تیری ماں نو مرے دے رہے جیڑا غریب ہو سی نا علاقے دے لگ دے لیندے بوہے تے آسن اکسن تیرے نال ظلم ہو جائے چال اسا تیرے نال لائے جتے آنے اسا تیری مدد کرے نے آئے جیڑا غریب ہو سی آکسی میں جتے دے نو رٹیا گیا آئے تے کر جا آکسی میں غریب ہو گیا میں اجڑ گیا میں مجلس دیا میں لوگ گھر آ کے میری ماں نو مرے دے رہے ہیں اللہ گواہ ہے حسن تے حسین پیو دا دامن نپ کیا دیا اس گلی اچ نہیں وینا ساڈے وے دے آ گھر آ کے اس گلی والے بے غیرت ساڈی ماں نو بس بابا بابے تو بعد 95 دہاڑے زندہ رہن تے 95 راتی نہیں ستی میری سین 95 راتی رجوئی والے نہیں ستی میری مرشدادی بابے دے بعد پیو دے دربار چائی ایک دا ایک وین کرنا جو حق منگیا کیویں تے مسلمانہ دیتا کی ہویا ملیکہ تو لرب دی دہی آئی محمد جیسے سردار دی دہی آئی بی بی دزین چوسی جو جی میں میرا بابا استقبال کریں دائی نا اونج میرا استقبال اسی لیا قرآن قرآن تو گھٹنے قرآن دے وارسان دے کرے
رجوئے دماتمی سال تیرا کیا دا پیاں بابے آلے ممبر دے گوں ترائے گھنٹے اٹھالی منٹ کھلو دی رہی ہے پونے چار گھنٹے دے بعد آ دیا چاچا سلیمان ہوں میں تھک بھیا شاباش پونے چار گھنٹے بعد ممبر والے آخیا کیویں آئیے تڑپی جنت دے وارثاں دی ماں بتول اکل مار کے آدر مسلمانوں میں حق لمن آئی اے آدر نبی بھی کوئی گواہ ہے نہیں تا پیش گا یار جو یلے جیڈی سچی مستور ہوئے چاچا جی جیڈی سچی ہوئے اللہ دی قسم چا لے دیئے اللہ گواہ قرآن دی قسم چا لے دیئے قاضی دی قسم چا لے دیئے تھوڑے سچی ہوئے پتراں دی قسم نہیں چھے دی اتنی غریب آئی میری سین پتراں دے سر تے ہاتھ رکھ کے آ دیئے مینوں پتراں دی قسم اے میں سچیاں اے آدھے تیرے گواہ نہ منظور ہے رومیں تے رو کے آدھے خیرات نہیں میں آ کے اپنا یا صاحب تم منگدی پیا تے میں پیو دل میں دیوار سے ہاں وہ متا سمجھو میں بھول گیا رو کے آدھے تو دیر چڑی نہیں کھڑ سکتی سلطان میں پیو دی دیا رومے تیرا کیا جن میرے کوئی نہیں ماں ربی راما دیو تائیوں خالی میں دی جی کرا رو کیا جن میرے کوئی نہیں ماں جن نہیں جنہیں عطا ہے تیرے تے کر تیاری پین حسین دی امت ہوں اللہ کا بھائے دن کوئی دابے دے اتھاں دا لکھے ہو یہی تا پیش کر ہوئے ماتمی تے ماتم تے دل نہ کرے ہو نہیں سکدا حسان تے حسین دی ماں کم دے اتھاں دے نال برکے دے درو سنت پیش کی دیئے جی میرے روایت ہے اجازت دین دے پڑھ چھوڑا سارے ماتمی دے وہ اجازت پڑھا اللہ گواہ جی میں لکھنؤ دے عالم دے منہ سنیے جی میں علامہ ناصر آباد شہید دے منہ روایت سنی آئی جھوٹ بولا ممبر تے لانتیوں وا 2011 شہید علامہ ناصر آباد ساڈی مجلس تے جانگی او جملے آکھیا مومن بے ہوش ہوندے ڈٹھے اللہ گواہ برکے دے اندروں میری زیڑ سنز دیتی ہے یار تخت لئی تو پہلے ایک اور لئی لے کے پڑھنی ضروری دی ہے اوے رجو یالیا رو نہ رو تیری اپنی مرضی دربار 400 بے غیرت کرسی تے بیٹھا 400 بے غیرت پڑھدا رہی ہے بطول سوالن بن کے کھلوتی رہی ہے پڑھن تو بعد ہی نہ ٹکڑے کرنے شروع کیتے ٹکڑے کرن تو بعد ہی نہ مٹی تے سٹ چھوڑیے میری سر میرے پیو دا تخ شاباش وہ سنبھال لیا قانون بدلا نہیں تے حق نہ پیا دے وہ تے منبر تے بہ کے میرے پاک گواہ جھٹلا نہیں روکیا دن قتل حسین تے قید زینب لجن دے خالی والا حسن دی ماں رجو یالیا میری سین گھر چائے میری بی بی مسلح عبادت بچائے آلی حسین کولو آکھ لے وڈی دی رہنا با دی اما تو تا باب دے دربار گئی ہو آدی اما جدا گئی آئے تو اڈے وال کالے آئے بی بی آدی میری دی تو آکھا کے جانی اما ہون وال چٹے ہو گئے اما چار گھنٹے اجوال سفید ہو گئے چار گھنٹے تو ضعیفہ ہو گئی ہے بی بی آدھی آلی آدھی تو میرے چیتے والا رونی ہے میں کچھ ہور ویکھایا بی بی آدھی اماں تو سکے ویکھایو بڑی سین رونے تے تڑپ کے آدھر شفیر کوہیدا میں ویکھایا یا تے آجا دربار اینج نہیں جو میں سید دل سارے مکان شامل ہوں نہ پڑھدا دروازے تے اج جویں لائٹ نہ پڑھدا جیندی رہیے تے سجے ہاتھ نال تسبیح نال پڑھ سکدے
چور گئی میری شین اور جو یا لیو میرا گھر رے وطن اللہ جان دے اللہ نے کرے نکے بالا دی ماں مر ونجے یار نکے بالا تے ماں تو بعد پہلی رات بہو اوکھی ہوندی اے یار بالا نو ماں دیاں بہناں سنبھلے دیاں یا ماں سنبھلے دیاں ماں دے رشتہ دار سنبھلے دے کہ ماں دا کوئی لگدا نہ ہوئے جتھے جا ملے پا اُتھے سنبھلے دے یار بدون دی نہ کوئی بہن آئی نہ ماں موجود آئی ادھی راتی سین دفنا کے مولا لی ولے فضا ڈائی مار کے رو گیا دیا یا علی لوٹ پے گئی ہے علی آدھر کیڑی لوٹا جنا ویک زینب مٹی تے سوتی ہوئی ہے ویک کلثوم مٹی تے سوتی ہوئی ہے ویکو حسن مٹی تے سوتا ہے جنا ماتم کرنا ہے فضا دیا یا علی مینو حسین نہیں بھی لبدا اتی رات چلے علی مدینے دیا گلیاں چ بھجنا شروع کیتا ہے اور جو یا لیا مولا علی آئے سیدھے جنا تل بکیے چھکڑی آئے کبر دی کی اسدار نو دفنے